شہنشاہ حبیبہ مدینے دیا خیر منگدا میں تیری دربار چوں شہنشاہ حبیبہ مدینے دیا خیر منگدا میں تیری دربار چوں صدقہ اپنے فقیراں دا دے سونیا خالی جان میں تیرے دربار چوں صدقہ اپنے فقیراں دا دے سونیا خالی جان میں تیرے دربار چوں پہنچے سائل تے سب دے سفینے گئے بختہ والے ہزاراں مدینے گئے پہنچے سائل تے سب دے سفینے گئے بختہ والے ہزاراں مدینے گئے میرے بختاں دی کشتی وی نام خدا پار کر دے غماں دے تو مجدار چوں آقا میرے بختاں دی کشتی وی نام خدا پار کر دے غماں دے تو مجدار چوں جدو نظران تکیا رخ یار دا مرض بددا گیا شوق دیدار دا جدو نظران تکیا رخ یار دا مرض بددا گیا شوق دیدار دا نبضاں پھڑ پھڑ کے اے طبیبو تسی پے لب دیو کی ایس بیمار چوں نبضاں پھڑ پھڑ کے اے طبیبو تسی پے لب دیو کی ایس بیمار چوں اور وقت آخر مدینے جے میں پہنچ جا اور روح جسم میرا چھوڑ جاوے جہاں آقا وقت آخر مدینے جے میں پہنچ جا اور روح جسم میرا چھوڑ جاوے جہاں تسی میرا جنازہ میرے ساتھیوں لے کے لنگنا مدینے دے بازار چوں تسی میرا جنازہ میرے ساتھیوں لے کے لنگنا مدینے دے بازار چوں
جیڑا اللہ دے بدیاں دا کردا اے سنگ اس کچ دے وی آندا اے ہیرے دا رنگ جیڑا اللہ دے بدیاں دا کردا اے سنگ اس کچ دے وی آندا اے ہیرے دا رنگ اس ہیرے دا کوڑی وی رہندا نہیں مل جیڑا گھر جاوے ٹوٹ کے کسے ہار چوں یار اس ہیرے دا کوڑی وی رہندا نہیں مل جیڑا گھر جاوے ٹوٹ کے کسے ہار چوں ہور کچھ بھی میں منگدا نہیں سرکار تو جولی اکھیاں دی خالی اے دیدار تو ہور کچھ بھی میں منگدا نہیں سرکار تو جولی اکھیاں دی خالی اے دیدار تو ہن تے حافظ نو دیدار دی خیر دے خالی کوئی گیا نہیں تیرے دربار تو آقا ہن تے حافظ نو دیدار دی خیر دے خالی کوئی گیا